شعر میاں صاحب نے لکھیا کہ جس کمرے دے بہ کے سرکار نے سیف الملوک نے کتاب لکھی اس مقام تے اللہ دے پاک ولی عارف کھڑی رومی کشمیر موسیٰ صاحب ٹھیک ہے اچھا اس مقام تے سرکار رومی کشمیر نے بیت لکھے نے پٹھاری طرح دے پیش کر رہے ہیں الف آج دی کڑی سواگ والی میاں صاحب رحمت اللہ علیہ کڑی دے بادشاہ لکھ دے رہے الف آج دی کڑی سواگ والی تے پڑھ کے رام جان کے ڈالا گیو سی تے تو سانے جانی کدو سان کدوں پلا پلیڑا ساں سی لکھیا نے ایک گل دسو جڑی یاد رکھا تے جدوں تساں مانجو دل تانگیا سی پر میرے پھر محمدہ قسمتہ حسین والا لکھیا سید پیر ملک علی شاہ صاحب نے شجیلے دے بادشاہ نے یہ یاد رکھیے غم حسین والا او جیدے درد نے عرش اللہ دی تے نانا پاک رسول دے باپ علی او گل خاطر دین دی خاطر دین دی برسیاں تیر چلے تے مور اپنے خون دی لاز دی پر دے کے سیس قربانیاں ملک علی امت نانے دی کل بخشا جس دے عشق دے اج تک ہینڈ چرچے تے جس دے عشق دے اج تک ہینڈ چرچے اور موت پیار حسین دائے جس دے عشق دے اج تک ہینڈ چرچے اور موت پیار حسین دائے آوے لائے دشتے کربلا اور لگاؤ چند حضور میاں صاحب دے پہاڑی طرف دے سرکار میاں صاحب رومی کشمیر ادب دے بادشاہ کیونکہ جس تھا تھی رنگ لگے ہونا کہ بندہ اسے
تھان دا اسے مقام دا اسے بندے دا نالندہ ہے جتھو رنگ لگے ہون کسی جانجی سے کو ویکھیا کیونکہ منو بندہ نے چیز سائنس و علم ایسے مالے نو رنگ لگے نے کھڑی شریف تھی اور منو قسم مال کی کائنات دی جدے قبضے قدرت وچ جانے انجدہ رنگیا کھڑی دے بادشاہ نے کہ کسے شاید ہی کمی نہیں رہی دنیا دے کوئی دنیا دی چیز نہیں جڑی سرکار میاں صاحب رحمت اللہ علیہ پیرا شاہ قلندر دمنی سرکار نے اللہ تعالیٰ کو لے کر دیتی اور میں کیونکہ شادی دا موقع ہے خوشی دا مقام ہے تے خوشی دے مقام تے غمی پھبدی نہیں لیکن میں توڑا پرا توڑا ویرا ایک سخن دی بین دی فرمائش ہوئی ہے میرے خدا بندہ سدایا عاشقانوں رہندے روگ کیوں نے تے چکوی دا عشق کمال ڈٹھا رہندے وچ جدائی دے سوگ کیوں نے اے چنگل کھور
چور اے چگل خور تے بد بخیل بندے پرائی گل وچ پاندے بھوگ کیوں نے پر آسن شداد آرانا اس گلو کھانا اپنا سڑ دے اے لوگ کیوں نے دوبارہ ربائی پڑھ رہے ہیں ٹولے آلے ہو گجر خان آلے ہو ذرا غور کرنی ہے دال دس ہاں میرے خدا وندہ صدای عاشقہ